ہن اٹھاں وانگ قطاراں۔ انجے وانگ مثال قبیلیاں دی، دریا دیاں پھٹدیاں نہراں۔ شالا لڑھن نہ جازو نفرت وچ، بڈ ویندیاں نیویاں تھاراں۔ مڑ بچن دے کئی امکان نہیں ہوندے، جے بچن تاں بچن مہاراں۔ تشریف لیاندن جناب علی رضا نازش۔ جناب علی رضا نازش۔ تاڑیاں لاؤ نا یار۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ کوئی ویر آہی مہر اللہ دتہ ندیم نوں بھائی راحت صاحب دے اتوں پڑھاون۔ امتحان دی گھڑی ہے۔ سائیں کریم اللہ ہے، جیویں دی منگیے اونجیں دی کر ہے عطا چھڑیندا۔ کریم اللہ ہے، جیویں دی منگیے اونجیں دی کر ہے عطا چھڑیندا۔ جو نہیں منیندا ہے کبریا نوں، اسے نوں دگنا لدا چھڑیندا۔ اور حرام نازش لذیذ ہوندا ہے، رجیندا کوئی نہیں کنہاں نوں ڈٹھا ہے۔ حلال روزی دا ہک نوالا خدا دی سونہہ ہے رجا چھڑیندا ہے۔ بھائی معصوم صاحب، کسے روپیے دی چیز لے کے بلیک ویچی تے پنج کمائے۔ کنہاں چا پنجاں توں وارے ترکے، جگائی قسمت تے پنج منائے۔ اور میں کی پنجاں دی شان لکھاں، نہیں میری نازش اوقات اتنی۔ گھرانے پنج تن دے ہک دیوانے بنا کے جنت دے گھر لٹائے۔ بہت مہربانی سائیں۔ استاد جی، حالات حاضرہ بھائی کاشف صاحب ہوراں نے بڑا پیش کیتا ہے، بھائی اکبر راہ صاحب نے وی، کہ بھلا ہووے حکومت دا، بھلائی لٹیا اے غریباں نوں۔ انا تے ضد تے لگ گئے ہن، انائی لٹیا اے غریباں نوں۔ بھلا ہووے حکومت دا، بھلائی لٹیا اے غریباں نوں۔ انا تے ضد تے لگ گئے ہن، انائی لٹیا اے غریباں نوں۔ اور اگے سکی پکا کے تاں گزارا کر لویندا ہا، ایڈا مہنگا اناج ہویا ہے، مہنگائی لٹیا ہے غریباں نوں۔ ایڈا مہنگا اناج ہویا ہے، مہنگائی لٹیا ہے غریباں نوں۔ اور سٹاکی 100 دی شے رکھ کے پیا 500 وٹیندا ہے۔ سٹاکی 100 دی شے رکھ کے پیا 500 وٹیندا ہے۔ حرص تاجر دا ودھیا ہے، کمائی لٹیا ہے غریباں نوں۔ اور کوئی تقویٰ دسیندا نہیں، امیداں مر گئیاں ہیسے۔ وطن میرے دا کی بنسی، تباہی لٹیا ہے غریباں نوں۔ اور استاد جی آخر شعر ہے کہ گنہگار ہیں یا بدکار ہیں، خدا پچھسی جدا پچھسی۔ گنہگار ہیں یا بدکار ہیں، خدا پچھسی جدا پچھسی۔ اتھے مرضی دے سودے ہن، خدائی لٹیا ہے غریباں نوں۔ اتھے مرضی دے سودے ہن، خدائی لٹیا ہے غریباں نوں۔ استاد جی، کسے پوشاکاں، عید آ گئی سائیں، عید آ گئی، عید آ گئی، ایہہ چوگردوں شور ہا۔ ہر کسے پئی عید کیتی، کہیں دا جتنا زور ہا۔ اور میرے نازش گھر دے کولوں لگ گئی بکل مار کے، نال میرے عید نوں وی کوئی پرانا کھور ہا۔ اور کئی پکائیاں سیویاں اور کئی پوشاکاں پا لئیاں تے کئی دے بانے رہ گئے۔ کئی پوشاکاں پا لئیاں تے کئی دے بانے رہ گئے۔ کئی پکائیاں سیویاں تے کئی نمانے رہ گئے۔ کاشف بھائی، ڈنگ دی روٹی پوری ہوئی نہ، رنا دل مزدور دا۔ ہائے بال نازش عید تے وی پیروں لاہنے رہ گئے۔ والسلام۔ ایہہ ہن جناب علی رضا نازش صاحب۔